خالقا تیریاں نصاب مہربانیاں، مالکا تیریاں نصاب مہربانیاں، اللہ تیری شان نرالی، نبی ولی سب تیرے سوالی، اللہ تیری شان نرالی، نبی ولی سب تیرے سوالی، جیڑا تیرے در تے آوے موڑے اونوں کدی نہ خالی، جیڑا تیرے در تے آوے موڑے اونوں کدی نہ خالی، جدو دی گئے اسی ہوش سنبھالی، اللہ تیرے درد سوالی، جدو دی گئے اسی ہوش سنبھالی، اللہ تیرے درد سوالی، کسے دے در اسی جانا نہیں ہو، خیر تو ہی پانیاں، خالقا تیریاں نصاب مہربانیاں، مالکا تیریاں نصاب مہربانیاں، لاہور دے بازیاں والٹن تون والے سونے نبی دیا سونیاں امتیاں، اگلا جملہ بڑی کمال، لیکن اگر بیداروں سجا حجوں کے سارے کو سبحان اللہ، خالقا تیریاں نصاب مہربانیاں، اللہ تیری شان نو ویکھاں جگدا کل جہان نو ویکھاں، جیڑ دین تو قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھاں، جیڑ دین تو قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھاں، شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چویکھاں، شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چویکھاں، اللہ دا قرآن یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا، شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چ ویکھاں، مومنا دیاں ماواں نے تے مومنا دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں، خالقا تیریاں نصاب مہربانیاں، رازقا تیریاں نصاب مہربانیاں، مالکا تیریاں نصاب مہربانیاں، للکار شفین خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تعالیٰ دی موجودگی دے اندر بڑا قیمتی جملہ پیش کرنا چاہنا، اللہ سونیا جن مکہ تے مدینہ ویکھیا ہے اللہ انہاں نو بار بار تے جن نے نہیں ویکھیا اللہ میرے سمیت سبنا نو مکے تے مدینے دی بار بار حاضری نصیب فرما دے، اللہ لے جا جلدی مدینے دل ساڈا بڑا بے قرار، مکے جا کے تے غرم دے اندر، مکے جا کے تے غرم دے اندر، مکے جا کے تے غرم دے اندر، ملتزم نال سینہ لاواں رو رو تینوں عرض سناواں، ملتزم نال سینہ لاواں رو رو تینوں عرض سناواں، حجر اسود نو
چم چم کے معاف میں اپنے گناہ کراواں حجر اسود نو چم چم کے معاف میں اپنے گناہ کراواں صفا مروہ دی سعی کر کے حاجرہ پاک دی سنت داواں رج رج پیواں زمزم رج رج پیواں زمزم کر دے مہربانیاں مالکا تیریاں نصاب مہربانیاں مالکا تیریاں نصاب مہربانیاں